بابا آخ میری اماں دی تمنا سہ جوڑ سنگت دے ڈٹھے آخر مٹھاؤں پیاں او جنا باجوں ایک پل بھی سجوں دے او شکلاں بھی ٹر گئیاں دنیا دانی اے اسیاں مانے ڈر دے کچھ نہیں کر دیے او ٹر جاول محبوب جناں دے او نہ چاہوں دے جی دسو کی گل ہے فرمایا بیٹی میری آخری تمنا تے خواہش ہی ہوئی ہے کہ جس چادر وچ حضور تے وحی دا نزول میں فوت ہواں تے کملی والا اس چادر دا مینوں کفن کتنا حسین ہے سبحان اللہ علامہ سائی صاحب کتنا عقیدہ حسین ہے میری توڑی ماں دا روحانی امت عقیدہ سونا عقیدہ ہے کیوں میں پوچھا بیجی ساڑی روحانی ماں تو سا اس چادر میں طلب کیوں کی فرمایا ویسے تو من مسا جلدی لگتا مسا ہندار جڑی حضور دے وجود نے شہ لگ جانی جہنم دی تیاگ حرام ہے تے 25 سال میں مصطفیٰ دے بوئے تے رہی ہیں تے سوال ایک دن نہیں کیتا تے وہ جان لگے تمنا ہے ایسی کہ کدی روز چادر دا کفن مل جائے جس چادر وچ حضور تے بھئی دا نزول ہوتا ہے سیدہ پاک کر دیانی اما جان میں حضور ہوں دے نے پھر کرنی سرکار آئے نا کہا بیٹھ جائے پلا سرکار آئے نا سیدہ مسلمانوں ذرا سینے سے اطرق کے گل سننا سیدہ پاک اپنے بابل دی گود وچ بہ گئیاں سونے سونے لب یوں ہاتھ لباں تے شاہ جی رکھ کے نے سیدہ عرض کرتی ہے ابا جی تقریباً میری 9 سال دی عمر ہو چلی ہے جدوں دی میں پیدا ہوئی ہوں نا ابا جی کچھ منگیا تے نہیں ہے ابا جی میں کچھ منگیا تو نہیں فرمایا نہیں ابا جی میں اگر کچھ منگا گی تو دے دیو گے تو ابا جی یہ بھی تو نہیں پتا نا میرا ویر ابا جی یہ بھی تو نہیں پتا نا کہ تھوڑے دروازے تو علاوہ میرا اور دروازہ بھی کوئی نہیں تو کتنے نال میں جا کے گل کرا لی صدقے جاؤں میری سرکار نے فرمایا تھی ہے گل کر گل کری عرض کی تھی ابا جی میری ماں دی آخری تمنا ہے جس چادر وچ وحی دا نزول ہوتا ہے او چادر دا مینوں کفن دے دیو صحابہ روزہ تو شہداء تحریر کرنے حضور نے ہاتھ چادر وال کیتا تے حضور دی اکھاں وچوں چھم چھم آنسو نے سیدہ اپنے بابل دے ہونٹاں تے اون رکھ کے کہندی ابا جی رونا تے میں وچ دی پہنچ چلی ابا جی تسی کیوں روئے ہو ابا جی تسی کیوں روئے ہو ٹر جان جنہاں دیاں ماواں جو دیندا کون پیار ٹر جان جنہاں دیاں ماواں جو دیندا کون پیار ماں جو ساری دنیا جسے رونا تے میں تسی کیوں روندے ہو میری تو ماں چلی ہے ماں نے سینے نہ لایا کملی والے انج کر کے ہاتھ بندے نے میری تھوڑی روحانی ماں نے ہاتھ بن کے عرض کی تھی آقا زندگی کوئی کوتاہی ہوئی ہے تو معاف کر ایمانداری نے سوچ 25 سال سبھی تے پھر بھی جان لگے ہاتھ بندے نے تاجدار بتا صلی اللہ علیہ وسلم عرض کی تھی ابا جان میری ماں دی آخری تمنا ہے آج اسی نہیں آندے کہ پیر دے دروازے تے کوئی چادر آ جائے
اسی کو اج دے کہندے ہیں میری تے تہاڈی روحانی ماں نے چادر بندی مینوں دا کفن دے دے راوی لکھدا ہے سرکار نے انج دستے اطہر چادر ال ودایا تے اکھاں وچ تے آنسو کے دسن تے جبریل حاضر عرض کیتی آقا سیدہ تے ایک چادر تے مانگدی ہے نا رب فرماندا ہے میں کفن جنت وچ نو کھل دیا تے میں چادراں فضل دیاں نہ کل یہ کیڑی چادر تھی مینوں دی وفاواں یاد نہیں مینوں دی محبت دا رنگ تواڈے نال یاد نہیں حضرات محترم سیدہ پاک نے پردہ کیتا پردہ کرن دے بعد حضرت سلمہ رضی اللہ تعالی عنہ صحابی آپ فرماندی نے ایک دن میں برقع پا کے تے نبی کریم دے گھر دے کولوں دی گزرن لگی سیدہ پاک دا بچپن مبارک ہے آپ نے ایک شک پہ جی میری ماں پی ہوندی ہے تے برقع پایا سی مسلمانوں برقع پایا سی دوڑ کے جا کے لتاں نوں چمڑ گئیاں تے کہندی نے اماں جی بوا تے ہوے تسی کدھر جا رہے ماں دا جڑے ویلے پلیکھا پہ گیا کہندیاں نے اماں دروازہ تے آوے تسی کدھر جا رہے ہو انہاں کولوں پوچھو جڑے تابعدار پتر نہیں انہاں کولوں پوچھو جڑے وفادار بیٹے نہیں باپ جائے تے کفیت کی ہوندی ہے ماں جائے تے کفیت کی ہوندی ہے سیدہ کہندیاں نے اماں ادھر نو آ جا جڑیاں نعمتاں کھویں گی میں دے دیواں گی کدھر جا رہی ہیں برقع پایا ہویا سی سیدہ خدیجہ الکبریٰ ورگا ماں دا پلیکھا پہ گیا حضرت سلمہ فرمانی نے میں سیدہ نو برقعے تھلے لے لیا میں منہ بولی کوئی نہیں اندر جا کے میں لٹا دیتا سیدہ اماں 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 کر دیا لیٹ گئیاں اماں اماں ماں مرے تے ماں بے مقربی تے دین مرن ویڑا ویلا محمد بخشا تے مک جاندا جے مسلمانوں خالق نے ایک قانون رکھا ایک وجود دا نام باپ رکھیا اور ایک وجود دا نام ماں رکھیا اگر ماں دی قدر پوچھنی ہے میں نو رہن دے مدینے والے نو آپ پوچھ لے میری گل چھڑ دے مدینے والے کو لوگ پوچھ لے ماں دا کی مقام ہے حضور فرماتے نے میرا بچپن سی ایک دن ماں نو عرض کی تھی اماں جی اجازت ہوئے تے مکے دی گلی چ ہو آؤ حضور نے فرمایا جا ماں نے کہا جا سنیا ہویا اگر غور کرنا دوستو علامہ شاہی صاحب جب حضور نے قدم چکیا نا سیدہ آمنہ نے غور نہ ویکھیا نا کملی والا تے باہر چلا تے حضرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے پیراں وچ نا حضرت عبداللہ دی چال نظر آئی جب چال نظر آئی نا سیدہ آمنہ فرمانی نے سونا تے ٹر گیا باہر تے میں کونے چ لگ گئی چھم چھم روڑ لگ پہ نبی دے ماں دے جدو اتھرو ڈگے کو او کٹ وجود سی جڑا باہر گیا سونا حضور فرماندے نے کہ پتہ نہیں میرے دل نو ہے کہ جدو ماں روئی آنسو گرے میں اندر آیا تے ویکھے میری ماں ایک کونے وچ لگی ہوئی ہے میں ماں دے گلمے وچ بازو پا دتے عرض کیتی اماں نہ رو میں تے دکھی ماواں نو چپ کران آیا اماں نہ رو میں تے دکھی دیاں دے سراں تے دوپٹے عزتاں دے رکھن آیا واں اماں میں تے چپ کران آیا اماں تو کرائی رو پئی میرا عشق کہندا مولانا عابدی صاحب میری سرکار نے سونے سونے ہاتھ بندے ہون گے اماں میرے منہ کوئی گل تے نہیں نکل گئی جدی وجہ تو تہاڈا دل دکھیا ہے اماں جی مینوں رب نے بڑیاں طاقتاں دتیاں نے حکم کرو تے میں جنت دیاں نعمتاں تہاڈے پیراں وچ لے آواں اماں تسی روندے کیوں روئے کیوں اماں کس واسطے روئے روندے بندے نوں چپ کرائیے او دی بھاو نکل جاندی ہے ماں
ماں نے لمبا سا لے کے مصطفیٰ نو سینے نال لایا، لا کے آکھیا وے میرے لاڈ لیا، جب جو باہر نکلے تیرے پیراں وچ تیرے بچھڑے ہوئے پیو دی شال نظر آئی، میں اندر وڑ کے روڑ لگ پئی ہاں، کدی عبداللہ اج زندہ ہوندا میں انہوں کہندی ویکھ لے تیرے گلشن چوں میں سونا محمد لے کے آئی۔ سونیا اور کوئی بات نہیں، اج تیرے بچھڑے ہوئے باپ دی یاد آئی ہے۔ مسلمانوں باپ ہو گئے عالم دین، دادا بھی ہو گئے عالم دین، اگ بیٹا بھی ہو گئے عالم دین، تے کتنی سونی گل ہے، دیوے نال دیوا، دیوے نال دیوا بلدا ہے۔ علامہ عابدی صاحب نے ایک بار پتہ نہیں کس رخ وچ مینوں کہا، مینوں کہن لگے میں تہاڈے پنڈ ضرور آنا ہے، پتہ نہیں ہے جی دیکھنا بزرگاں جانا سی، میں حاضر ہونا سی، تو حضرات محترم ساڈا بھی عقیدہ یہ ہے، پسے مردن فرشتوں نے تلاشی دی تو کیا نکلا، چھپائے دل کے گوشے میں خیال مصطفیٰ نکلا۔ ساڈے لوگ جدو جاندے نے لباں تے کلمہ جاری ہوندا ہے، ساڈے عاشق سرکار دے جدو جاندے نے اگر ساری زندگی محبت رسول کے اندر گزاری ہے۔ حضرات محترم ذرا غور کرو، کسی دا تعلق علی پور سیدہ دے تاجدار نال، کسی دا تعلق مراڑا شریف نال، کسی دا تعلق حضرت سلطان باہو نال، کسی دا تعلق حضرت داتا گنج بخش علی حجویری نال، کسی دا تعلق حضرت خواجہ معین الدین اجمیری نال۔ حضرات محترم ایک جسم دا ماں تے پیو ہے، اگر جسم دا ماں تے پیو ناراض ہویا ہوئے تے بندہ جنت دی خوشبو سونگ سکدا نہیں، سونگ سکدا۔ تے روحانی ماں تے باپ ساڈا کملی والا، اور روحانی باپ مرشد قابل ہوتا ہے، اگر جسم دا باپ ناراض ہویا مان نہیں، کیوں بھی بولو، اے گجرات شہر دے اندر نال ہی ایک راول پنڈ ہے کالرا پنواں دے نال، ماں نے صرف انہیں کہا بیٹا زمین نہ ویچی، توجہ ہے، ماں نے صرف اتنا کیا بیٹا زمین نہ ویچی۔ علامہ شاہی صاحب اس بچے نے ضد کی زمین ویچ دی، ماں نے پھر تکرار کر کے فرمایا بیٹا میں تین کیا زمین نہ ویچی تو ویچ چھڑی، انہیں اگوں بجائے کو ہاں نہ کرن دے انہیں ماں دے منہ تھپڑ مار دیا۔ 3 مہینے ہونے چاہیے جدو ماں دے منہ تے تھپڑ ماریا، ماں دی اکھ ماں دی جڑے ویلے اکھ نکلی، ماں نے اسی ویلے انج آسمان دی طرف دیکھا، کہنے لگی مولا تو تے جاننا میں کون ہوں، میرا بھی پتہ تینوں، میں تیری ایک ناقص بندی ہوں، انہیں اگر تھپڑ مار کے میری اکھ ایک ضائع کی نا، یہ 2 لے لیں،